السلام علیکم۔ لو جی، تسیں دیکھ رہے او ایس احمد پنجابی چینل۔ ہن تسیں سوچ رہے ہووگے کہ میں کوئی کرکٹ تے گل کراں گا۔ نہیں، میں کرکٹ تے گل جیہڑی کرنی سی، اوہ کر دتی دوجے چینل چ۔ تے اوہدے بعد مینوں ایہہ ویڈیو ملی، جیہڑی میں دیکھ کے تے مینوں ہن جیہڑا نا ریگریٹ ہو رہیا کہ مینوں اوہ گل وی نہیں کرنی چاہیدی سی۔ ایس چینل تے میں ہن کرکٹ دے بارے کوئی گل نہیں کرنی۔ کیوں؟ تسیں وی سن لو ایہہ کلپ۔ كل ما أحدثه الشيطان وعمله أهل الغفلة فهو حرام على المسلم۔ جس کھیڈ نوں شیطاناں ایجاد کیتا ہووے تے غفلت والے لوگ کھیڈدے ہون، مسلمان تے حرام ہے۔ کرکٹ ایجاد ای کافر دی، کھیڈن والے شیطان غافل، مسلمان واسطے حرام ہے۔ کرکٹ ہو گئی، ہاکی ہو گئی، ایہہ سب فیر ایندے چ انگریزاں ہاں جی، بالکل تسیں صحیح سن لیا کہ کرکٹ شیطان دی ایجاد ہے اور ایہہ مسلمان واسطے حرام ہے۔ ہاں جی، تے جیہڑی چیز ای حرام ہوئے، اوہدے تے گل وی نہیں کرنی چاہیدی۔ اوہ وی حرام، ایہنوں کھیڈن والے وی حرام دے۔ اور اوہناں نے ثابت کیتا، کل جیویں کھیلے نیں، اوہناں نے ثابت کیتا کہ بڑے وڈے حرام دے نیں۔ ہاں، ایس کر کے کرکٹ تے میں کوئی گل نہیں کرنی۔ ہاں، جس نوں کوئی شوق ہے کرکٹ تے گل کرن دا، اوہ فیر بھاجی ٹر جاوے۔ ہاں، میں حرام کم میں نہیں کرنا۔ ہاں، ایہہ صحیح فرما دتا ہے، ہاں، جیہڑے مولانا نے۔ اور باقی ہاں، اک پریس کانفرنس دا ذکر میں ضرور کراں گا۔ ہاں، لیکن تہانوں لگے گا کہ کرکٹ ورگی ہے، کرکٹ تے ہے، لیکن اوہ کرکٹ ورگی ہے، کرکٹ تے حرام ہے۔ ہاں، اوہدے تے میں کوئی گل نہیں کرنی۔ تے میں اج گل کرن لگا واں جناب جہاز تے۔ ہاں جی، کرکٹ تے نہیں، لیکن جو سٹیڈیم تے ہویا کل، اوہدے تے گل لازمی کرنی۔ لو جی، کل اک جہاز اڈیا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اور اس جہاز نے لہرایا بینر، ریلیز عمران خان۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ساری دنیا نے جناب اوہ نشر کیتا، لائیو چلے نیں سین۔ لوکاں نے دیکھیا کہ امریکہ چ جہاز اڈ رہیا تے کہہ رہیا ہے ریلیز عمران خان۔ اوئے ہوئے ہوئے، میں کہنا کہ جہاز اوتھے اڈ رہیا سی تے پٹواریاں دی پاکستان چ پھٹی پئی سی جھولکی، دن دنا دن دن ہوئی پئی سی۔ ایہناں نوں سمجھ نہیں آ رہی سی ایہہ ہو کی گیا۔ ہاں، لوکی کہہ رہے سی، "آ لو، تسیں لا لو فائر بال۔" ہاں جی، اگلے نے جہاز اڑا کے خان دے نعرے لا دتے نیں فضاواں دے وچ۔ ہاں جی، تے ایہناں نوں بھڑتو پیا، میں کہنا کہ سواد آ گیا۔ ہاں جی، اوہناں دا اک کریڈٹ جیہنوں بندا ہے، اوہ دینا پینا ہے۔ اوہ جنید نام دے اک ہیگے نیں صاحب، تے اوہناں نے جناب ایہہ سارا جیہڑا نا کارروائی کروائی، بڑا زبردست قسم دی ہے کارروائی اوہناں نے جیہڑی نا اوہ پٹواریاں تے کروائی ہے۔ ہاں جی، تے ایہہ لو پھڑو۔ تے اوہ جیویں ایہناں نے دیکھیا تے پٹواری سڑ گئے۔ ہاں، تہانوں پتہ کہ پٹواری مائی لاڈو، مائی تندور والی دی حکومت، مائی تندور والی نے نوکرانیاں اپنیاں اگے کیتیاں کہ ایہہ دیکھو کی ہویا پیا اوتھے۔ تے ہویا کی فیر، اوہ جیہڑی سائیکل نہیں ہیگی، تے مطلب ہے کہ عظمیٰ سائیکل، ہاں، اوہ سائیکل نوں اوہنے دتا کہ ٹاسک دے، دیکھ کی ہو گیا سائیکل، ہاں، فٹافٹ سائیکل چلا تے ایہہ کر کچھ، ہاں، ایہنوں بدل، کوئی سسٹم کر۔ تے اوہ عظمیٰ بیٹھی سائیکل تے، ہاں، میں تاں اوہنوں سائیکل کہہ رہیا کہ اوہ سائیکل چلاندی ہے۔ ہاں، عظمیٰ سائیکل۔ ہاں، کوئی ہور مطلب نہ لے لینا۔ اوہنے عظمیٰ بیٹھی سائیکل تے جناب، اوہنے سائیکل چلائی تے اوہ وی ہوا چ پہنچ گئی اوتے۔ ہاں، اوہنے وی جیہڑے نا اپنے اوہ بنائے، اوہ جیہڑے پوسٹر ہوندے نیں، ہاں جی، ہوا والے بینر، اوہنے سائیکل دے پچھے لا کے تے اوہ لہراتے آ جی۔ ہاں، اندازہ کرو۔ اوہنے لکھیا اوہدے وچ کہ حافظ جی تن کے رکھو، حافظ جی تن کے رکھو۔ ہاں، تے اوہ بابا جی کہندے حافظ جی ایہنوں ای نہ تن دین کتے۔ جیہڑی ایہہ کہہ رہی ہے نا کہ تن کے رکھو، بھئی جیہڑا کہندا تن کے رکھو، اوہ نہیں تنیا جاندا۔ میں کہیا بابا جی میرا نہیں خیال کہ حافظ جی ایہنوں تنن گے۔ بابا جی فرماندے، فیر تیرا کی خیال ہے؟ میں کہیا میرا خیال ہے کہ ایہدی مالکن نوں تنن گے۔ ہاں، ہجے نہیں، ہجے میں کہیا پتہ نہیں کی لاڈ پیار چلدے نیں۔ ہاں، پتہ نہیں کی کوئی فلماں شلماں نیں یا پتہ نہیں کی حساب کتاب ہے۔ بہرحال اک دن ایسا آئے گا کہ حافظ جی جیہڑے نا اوہ ایہنوں ای تن دین گے ایہدی مالکن نوں، کیونکہ ایہدی مالکن تنی جائے گی تے ایہہ وی تنی جائے گی۔ بابا جی کہندے، ایہہ مینوں دے دینا فیر، میں تن دیاں گا۔ میں، بابا جی تسیں یار، ہاں، کہندے تسیں ڈڈو پچھے ہوندے او، کہیں تسیں کہندے ایہہ تہانوں دے دئیے۔ بابا جی کہندے، یار ایس عمر دے وچ، ہاں، اوہ جیہڑا کوئی جھولی چ پا جاوے، ہاں، اوہی ٹھیک ہے بھئی۔ ہاں بھئی، احتیاط نال ذرا میرا دس دینا حافظ جی نوں کہ حافظ جی، ہاں، ایہہ میری ہے سائیکل۔ میں کہیا، بابا جی کہندے، مینوں سائیکل چلان دا بہت شوق آ۔ بابا جی، ہاں، ایہہ گل کتے ہور نکل جانی اے۔ ہاں، ایہہ وی کوئی حساب کتاب خراب ہویا۔ دوجی خبر میں تہانوں دے دیاں۔ دوجی خبر جناب ایہہ وے کہ دو اہم شخصیات نے کیتی پریس کانفرنس میچ ہارن توں بعد۔ تسی جاندے ہووو گے ایہناں نوں، بڑی چنگی طرح پچھاندے وی ہووو گے ایہناں نوں۔ ہاں، تہانوں یاد آ گیا ہووے گا کہ کون نیں۔ ہاں، ایہی نیں جیہڑے کرن ڈئے نیں پریس کانفرنس۔ تے ایہناں چ جیہڑا نا اوہ اک ہیکل، اک جیکل اے۔ ہیکل جیکل نے کیتی پریس کانفرنس۔ اوہناں نے کہیا کہ کل جیہڑا میچ ہارے آں، ہاں جی، ایہہ فکس سی، ایہہ اسی جان کے ہارے آں، کیونکہ ساڈی مرضی دے بغیر نہ کوئی میچ جت سکدا اے، ہاں، ملک دے باہر، نہ کوئی میچ ہار سکدا اے۔ ہاں، تے اوہ کہن لگے کہ اسی ہروایا، اسی ایہدی ریسپانسبلٹی لینے آں، ہاں، کیونکہ ایہدا قوم نوں بڑا فائدہ ہونا۔ ہاں جی، اک کہن لگا اوہ سٹاک مارکیٹ والا، اوہ کہن لگا کہ دیکھو جی، ملک دی سٹاک مارکیٹ دا بیڑا غرق ہویا پیا، بیڑے اونترے پئے نیں، ہاں، سارے ملک دے ای۔ تے ایس کر کے ایہہ میچ ہار کے تے اسی بہت زیادہ زرِ مبادلہ اکٹھا کیتا۔ ہاں، اوہ بلیک دے وچ اے۔ ہاں، اوہ تہانوں نہیں نظر آنا، پچھوں پچھوں، ہاں جی، اوہ لا کے، سٹے سٹے لا کے، ہاں جی، ملک واسطے کیتا، قوم واسطے کیتا۔ ہاں، ایس کر کے تسی دکھ تے درد نہیں لینا ہار دا۔ تسی بہت جلدی دیکھو گے کہ ملک جیہڑا نا ایویں میچ ہاردا رہے گا، ترقیاں کردا رہے گا۔ ہاں، ملک تے گھٹ ای ترقی کرے گا، بابا جی ہوراں دے، ایہہ آپ ای ترقی کردے رہن گے۔ ہاں، حساب کتاب لا کے۔ میں کہیا، بابا جی، مہنگائی بہت ہوئی اے۔ ہاں، بابا جی کہندے، نہیں نہیں، ایڈی کیہڑی مہنگائی ہو گئی اے؟ میں کہیا، بابا جی، کی مطلب؟ بابا جی کہندے، ڈڈو دا بیان آیا۔ ہاں، ڈڈو نے کہیا کہ مہنگائی تے پاکستان ایشیا دا واحد ملک بن گیا کہ اتنی تیزی نال مہنگائی ختم ہو رہی اے۔ ہاں جی، سستا ہو رہیا کم ہر پاسے۔ میں کہیا، بابا جی، ڈڈو تے جھوٹ بولدا رہندا۔ بابا جی کہندے، نہیں نہیں، ڈڈو ٹھیک کہہ رہیا۔ میں کہیا، بابا جی، ایہہ تے زیادتی اے، تسی ڈڈو دی کہی من لئی تسی۔ ہیں، ڈڈو جھوٹ بول رہیا، تہانوں وی پتا۔ بابے کہندے، نہیں، اوہ گل کر رہیا اوہدی آنڈیاں دی۔ ہاں، بابے کہندے، آنڈے بہت سستے ہو گئے نیں۔ میں کہیا، بابا جی، کتھے آنڈے سستے ہو گئے نیں؟ ہر جگہ تے تسی چلے جاؤ، ناشتہ کرنا غریب لوکاں نوں اوکھا ہویا پیا، ایڈا مہنگا آنڈا اے۔ بابا جی کہندے، توں مرغی دے آنڈے دی گل کر رہیا ہوویں گا۔ میں کہیا، جی۔ بابا جی کہندے، ہاں، اوہ مہنگا اے۔ میں کہیا، بابا جی، فیر سستا کیہدا آنڈا؟ بابا جی کہندے، ڈڈو دا آنڈا۔ ہاں، بابے کہندے، ڈڈو دے آنڈے کھایا کر۔ ہاں، اک تے ایہدا طاقت وی بڑی آئے گی۔ ہاں، دوجا سستا وی اے، بلکہ مفت چ مل جاندا مینوں، بابا جی کہندے۔ میں کہیا، بابا جی، ڈڈو دا آنڈا، ایہہ کی گل کر؟ بابا جی کہندے، ہاں۔ میں کہیا، بابا جی، غور کرو ایہدے تے تھوڑا جیہا، ہاں، کوئی سانوں سمجھاؤ کیویں۔ بابے کہندے، ایہہ ویڈیو دیکھ۔ میں کہیا، بابا جی، ایہہ کیہدے آنڈے نیں؟ بابے کہندے، ڈڈو دے آنڈے۔ میں کہیا، بابا جی، ڈڈو آپ دیندا اے؟ بابا جی کہندے، نہیں، ہاں، کدی کدی آپ وی دے دیندا اے، زیادہ تر اوہدی امی دیندی اے۔ ہاں، میں کہیا، یار، ایہہ کی گل کر رہے او بابا جی؟ بابا جی کہندے، ہاں، اوہ وار کے دیندی اے نا ڈڈو توں۔ ہاں، بابے کہندے، روز دے 100 آنڈے ڈڈو توں وار کے، ہاں، تے گلی غریباں نوں دے دیندی اے۔ بابے کہندے، میں وی اوتھے ای کھڑا ہوندا واں۔ میں کہیا، بابا جی کتھے؟ بابے کہندے، اوہ گلی چ آنڈے لین واسطے۔ ہاں، بابے کہندے، پیور ڈڈو دے آنڈے آ۔ ہاں، بہت طاقت ایہدے چ۔ اور جیہڑا سن رہیا گل، ہاں، پیغام پہنچا دیو کہ چھڈ دیو مرغیاں دے آنڈے کھانے، ڈڈو دے آنڈے کھایا کرو۔ ہاں، میں کہیا، بابا جی، تہانوں کیویں پتا لگیا کہ بہت بہترین آنڈے نیں؟ بابا جی کہندے، ایہدی وضاحت ڈڈو نے آپ کر دتی۔ میں کہیا، بابا جی، اوہ کیویں؟ بابا جی کہندے، ایہہ دیکھ۔ دیکھیں، میں نے آپ کو پہلے کہا ہے، تو اتنے مرض پر کمر کو کم بنتا، اس کو فلاں میں، چال، چھپ، چھپ، ڈن، ڈن، ڈن۔ میں کہیا، بابا جی، سونہہ رب دی، ککھ نہیں سمجھ آئی۔ بابا جی کہندے، تاں ای تے میں کہہ رہیا واں کہ آنڈیاں دی گل کر رہے، تہانوں سمجھ نہیں آ رہی۔ اوہ کہہ رہیا کہ ڈڈو دے آنڈے کھایا کرو، ہاں، ایہدے نال طاقت وی بھرپور آئے گی۔ بابے کہندے، ایہدی ڈڈو دی بولی میں ای سمجھ سکدا واں۔ ہاں، میں دس رہیا، میرے تے یقین کرو۔ ہاں، آپ وی کھاؤ ڈڈو دے آنڈے، لوکاں نوں وی کھواؤ۔ ہاں، تے میں کہیا، بابا جی، اک ٹرے بھر کے ڈپٹی نوں وی بھیج دئیے؟ بابا جی کہندے، بالکل بھیجو، بہت تاثیر اے ڈڈو دے آنڈیاں چ۔